پی if you جے تے پی یو جے دے اشتراک نال بھارت دے جارحانہ رویے تے میڈیا کردار دے عنوان نال منعقد ہون والے سیمینار وچ خطاب کردیاں ہویاں گورنر پنجاب نے آکھیا کہ بھارت نے کشمیریاں تے جنا ظلم کرنا سی، کر لیا۔ ہن دنیا دی کوئی طاقت وی کشمیریاں دی آزادی دے سامنے دیوار نہیں بن سکدی۔ منہ توڑ جواب دیا جائے گا اور میرا خیال ہے کہ انڈیا نوں اس گل دا پتہ وی ہیگا۔ انڈیا نوں اس گل دا پتہ وی ہیگا کہ جے پنگا لیا تے بڑا مہنگا پؤگا، اس واسطے پنگا نہیں لینا۔ پنجاب دے وزیر اطلاعات فیاض الحسن چوہان نے آکھیا کہ بھارت وچ اینی ہمت ہی نہیں کہ پاکستان تے حملہ کر سکے۔ انڈینز نے اگر پاکستان کی سرحد عبور کرنے کی کوشش کی، اس کا ہر فوجی جو ہے، اس سمال ٹیکٹیکل بامبز کے ذریعے سے اس کی ہڈیاں بھی جو ہے وہ سرمہ بنے گی۔ صحافی رہنماواں نے اس موقع تے آکھیا کہ قلمکار ملک دے سپاہی بن کے وزیر اعظم عمران خان تے اپنی مسلح افواج دے نال نیں۔ پاک فوج، حکومت وقت اور میڈیا الحمدللہ ایک پیج پر ہے۔ کوئی ایسا اقدام اٹھایا گیا بھارت کی طرف سے تو یہ پوری قوم تیار ہے۔ مجھے یہ کہتے ہوئے فخر محسوس ہوتا ہے کہ میں، ہاں، I S I ہوں، میں پاک فوج ہوں، میں پاکستان ہوں۔ صحافی رہنماواں دا ایہہ وی آکھنا سی کہ بھارتی میڈیا جنگی جنون نوں ہوا دے کے خطے دا امن تباہ کرن دی راہ ہموار کر رہیا ہے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ مہمان بہت سارے آ گئے ہیں۔